سیدنا محمد مصطفیٰ کریم علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے امتیو اللہ نے توانو میرے حصے وچ ایویں نہیں دے چھڑیا اگر اللہ چاہتا تے توانو آدم علیہ السلام دی امت بنا دیندا اگر اللہ چاہتا تے توانو حضرت نوح علیہ السلام دی امت بنا دیندا اگر اللہ چاہتا تے توانو ابراہیم خلیل دی امت بنا دیندا اگر اللہ چاہتا تے توانو ذبیح اللہ دی امت بنا دینا اگر اللہ چاہتا تے توانو حضرت یعقوب علیہ السلام دی امت بنا دینا اگر اللہ چاہتا تے توانو حضرت یوسف علیہ السلام دی امت بنا دینا اگر اللہ چاہتا تے توانو موسیٰ کلیم دی امت بنا دینا پر میرے امتیو اللہ تعالیٰ نے توانو میرے واسطے چن لے آئے تے میں محمد نو تواڈے واسطے چن لے آئے